بھی کدی یہ ضرب تقسیم کی تھی نہیں کی تھی آکھیا چلو تھک گئے چلو بھیڑ چلیے گھر ودر پھر صحیح نہیں امی عائشہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا اونا دے کولوں سوال کیتا گیا آقا دی رمضان چ رات دی نماز کنی کہ آقا علیہ السلام دے بارے دے اندر اما جی فرماؤندیاں نے فی رمضان و فی غیر رمضان احدا عشر رکعتن آقا علیہ السلام رمضان دے غیر رمضان دے اندر 11 رکعتاں تو ود نہیں سن پڑھ دینا اسی ود پڑھا گے تے سنت نو چھڈیا لیکن ود پڑھن جو حرج کوئی نہیں لیکن سنت دی راہ ایویں نا آ میں جڑی بات کرنا چاہ رہا ہاں اوندے تے غور کر وبال اسحار سحری دے وقت اے جناب رب نو بلایا کر اوندیاں تعریفاں کیتیا کر چٹ تو لے کے نا استغفر اللہ اللہ مینوں معاف کر دے استغفر اللہ اللہ معاف کر دے اللہم اغفر لی اللہ مینوں معاف کر دے ایویں نہیں نا اگر پنجابی چاہندا ہی اللہ میری امی نوں معاف کر دے ابو نوں معاف کر دے اللہ تیرے پرونے بن گئے نے انہاں نوں معاف کر دینا او میرے برادر جدوں استغفار کرے گا گویا کہ تو سنت عمل کر لیا میں ہن آخری پوائنٹ نو واضح کرا بات نو جناب اختتام کی طرف لے جانا اگر کوئی بندہ یہ استغفار کر دے انہوں ملے گا کہ اللہ سونیا اسی کمزور تے ناقص اسی استغفار کریں گے سانو لبے گا کہ نہ میں 8 فائدے دساں اپنی بات نو مکا دیا 4 حدیث دے اندر 4 قرآن دے اندر 8 دساں اور حرز جان بنا لے کے تے گھر نو چلا جا مراد ایدا عمل بن جانا اور 4 کیڑے حدیث سے آتے غور کرنا آقا نے فرمایا توبہ پہلا فائدہ آقا دلے او آخرت دا فائدہ پہلا آخرت دا او کیڑے توبہ جنت دے اندر ایک توبہ درخت ہے علماء بیٹھے نے توبہ دا معنی مبارک بھی ہے خوش بختی بھی ہے اہلاً سہلاً بھی ہے مرحبا بھی ہے لیکن توبہ دا معنی جنت ایک درخت ہے جن دی ایک شاخ دے تھلے 70 سال تک گھوڑا دوڑاندہ رہے ان دی ایک شاخ مکدی ان دی ایک شاخ نہیں مکدی میں انشاءاللہ شیر سناواں گا تسی شیراں نوں ڈیگ دے بیٹھ دے بات تے توجہ کرو میں اج سوچیا سی بھی شیر سناونا کوئی حدیثاں تے آیتاں اپنے موضوع نو مرصع کرا عمل دا بند مڑ جائے جناب فائدہ ہو جائے دین دی باتاں ہو جائے استغفار کرنا آ جائے اور یہ دے فائدے بھی نے اللہ اسی دنیا دار لوگ اسی تے کوئی تجارت کریے فائدہ نہ بنے کاروبار کریے فائدہ نہ بنے جتا فائدہ نہ دسے اسی کرن دے قائل نہیں محبوب نبی نے پھر اللہ دی بات نو ساڈے تک کنوے کیتے اور دسیا توبہ اے سونے نبیا اینا استغفار کرنے والے آنو معافیاں منگن والے آنو گڑ گڑاؤن والے آنو جنازے پڑھن والے آنو فطرت دعاواں کرن والے آنو سورہ فاتحہ پڑھن والے آنو نماز پڑھن والے آنو محبوبہ اینا نو بشارت دے اللہ کی دیا توبہ اس بندے واسطے
جنت دے وچ ایک طوبہ درخت ہے جن دی ایک شاخ نہیں مکدی 70 سال تک گھوڑا بھی دوڑدا رہے دعا کرو اللہ ساڈے سارے دے نصیب وچ سارے دے نصیب وچ اللہ اکبر ہے بھی پھلدار درخت اے آخرت دا فائدہ اللہ آخرت کنے ویکھی آخرت کنے ویکھی جویں ایک مولوی صاحب بیٹھے گھوڑے دے اوتے مراد تانگے تے اتر لگے تے آدھے ہے جزاک اللہ بھائی کیا دے جزاک اللہ تے وہ آدھا مولوی صاحب گھوڑا جزاک اللہ نہیں کھاتا یہ پیسے چاہیے دے چارہ لے آگے پاؤں کیوں انہوں صرف دنیا ہی سامنے سے انہوں جزاک اللہ دے معنی دا نہیں سی پتا بلکہ اسی نا ایک تھان تے دورہ تفسیر کرنے ساتھ مولانا بھی شاید ساڑھے نال سی کہ ستیانے بھی اور پرا تھوڑا جا اے جامعہ سلفیہ تو پرا ایک جگہ تے تھوڑی مسجد سی ہوتے شیخ الحدیث قدرت اللہ فوق صاحب اللہ گری کے رحمت فرمائے انہوں نے دورہ کروایا اینڈ تے جدوں اٹھن لگے تے کہن لگے پترو تسی مینوں ایندا کوئی صلہ تے بدلہ نہیں جے دیتا اسی آکھیا جی اسی طالب علم ساڈے کول تے چیز ہی کوئی نہیں اسی کی دے سکنے ہاں کہن لگے پترو تسی صرف اینڈ تے کلی جزاک اللہ ہی آہ دیو گے تے اللہ کریم مینوں اے ساری نیکیاں عطا کر دے تے اس واسطے اٹھن لگے کہ مولوی گل چنگی سنا دے تے جزاک اللہ آہ دیا کرو بخیلی نہ کریا کرو اور انہیں پوری گفتگو دا لبے لباب بھی ہوئی ہے تجھے دے واسطے دعا کرنا ایتا مطلب کی ہے او بھائی جی جیڑی گل دسی جے اللہ تو انوے دی جزا عطا فرمائے میں تے نہیں دے سکتا اس واسطے تو انو اللہ جزا عطا فرمائے آئیے پہلا فائدہ اللہ کریم توبہ درخت عطا کرنگے دوسرا فائدہ من لازم الاستغفار من لازم الاستغفار جعل اللہ له من کل ضیق مخرجا ومن کل ہم فرجا وَيَرْزُقُهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے میں جیڑا بندہ استغفار ملازم پکڑ لیندے اللہ کریم انہوں ہر مشکل دے اندروں کٹ دیندے میں اولاد دا مسئلے اوندے جو کٹ دیندے میں شادیاں دے مسائل نے انہوں حل کر دیندے اگر جی کوئی روس کے بیٹھے او مسئلہ حل کر دیندے بیٹی گھر روس کے بیٹھی ہے اللہ کریم مسئلہ حل کر دیندے اولاد آپس لڑ دیئے اللہ مسئلہ حل کر دیندے رشتے نہیں ہو رہا اللہ دے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جعل اللہ من کل ضیق مخرجا ہر مشکل دے اندروں اللہ کریم کٹ